الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فتلقى آدم من ربه كلمات فتاب عليه إنه هو التواب الرحيم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما باواز بلند درود با پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا رحمتا للعالمین حبیب اللہ مل کے پڑھیے الصلاۃ والسلام علیک یا رحمتا للعالمین وعلی آلک واصحابک یا خاتم النبیین اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سرہ کے دولہ ملجا و مأوہ جنابی احمد مجتبہ حبیبی کبریہ جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک پر کی علیہ دندر ہدیائی درود و سلام دا گلدستہ پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات آپ احباب قصہ حضرت آدم علیہ السلام 7 جمعۃ المبارک تو سماعت فرما رہے آج اسے ہی موضوع دی آخری کڑی
قصہ حضرت سیدنا آدم علیہ السلام اور آدم دی توبہ کس طریقے دے نال قبول ہوئی مالک دی بارگاہ دے اندر۔ اج آخری جمعہ المبارک اس موضوع تے بات نو مکمل کر دیتا جائے گا تاکہ انشاءاللہ العزیز آئندہ جمعہ المبارک بالتفصیل اسی طرح سی محرم الحرام دے حوالے نہ گفتگو کیتی جائے گی۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تی کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا قُلْ اهْبِطُوا مِنْهَا جَمِيعًا۔ اللہ نے فرمایا کہ زمین تے اتر جاؤ۔ آدم تے حوا نو آکھیا زمین تے اتر جاؤ۔ یہ جڑے اترے نے ان دے اندر کون کون شامل ہے؟ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام، اما حوا، سب، مور اور شیطان، یہ پانچ چیزاں جڑے زمین تے اتریاں۔ مفسرین نے فرمایا کہ کل نہبتو منہا جمیعا، اللہ نے فرمایا کہ سارے اتر جاؤ۔ کل نہبتو دے زمن دے اندر مفسرین فرماندے نے کہ نسل انسانیت آدم دی پشت دے وچ جتنی بھی نسل پیدا ہونی سی اللہ نے سارے نو حکم دیتا زمین تے اتر جاؤ۔ سارے زمین تے اتر گئے۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام گرامی کے حضرات خالق نے فرمایا کہ زمین تے اتر جاؤ۔ آدم علیہ السلام سری لنکا دے اندر آپ دا نزول ہویا، اما حوا دا سعودی عرب دا شہر جدہ اس دے اندر حضرت اما حوا تشریف لے کے آئی، اور جڑا سب سی یہ اصفہان اس دے اندر اے آیا، اور مور جڑا سی ہندوستان دے اندر ادھا نزول ہویا، اور شیطان پہاڑا دے اندر ادھا نزول ہویا۔ یہ پنجے چیزاں اللہ نے مختلف مقامات دی، ان پنجی چیزاں دا نزول کیتا، آدم، اما حوا، سب، مور اور شیطان۔ اللہ تے نبی حضرت آدم علیہ السلام جدو زمین تے تشریف لے کے آئے نا، ہن آدم نو کی یہ کہ میں رب دی نافرمانی کی تھی۔ آج میں خلاصہ سنانا چاہنا اپنا اے 7-8 خطبہ جمعۃ المبارک دا خلاصہ یاد رکھیا جی۔ ابتدا دے اندر کی سی اللہ نے آکھا کی سی کہ ادھے قریب نہیں جانا، اس درخت دے قریب نہیں جانا، وَلَا تَقْرَبَ هَٰذِهِ الشَّجَرَةَ، دانا کھادا۔ ہن آدم نے کہ میں اللہ دی نافرمانی کر بیٹھا، گستاخی کر بیٹھا۔ آدم نے آؤندے آئی سر سجدے دے وچ رکھیا، آدم نے رونا شروع کر دیتا۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام گریہ زاری کر دینے اور روندے نے، لیکن رب نے کی فرمایا فناسی آلہ، اسا آدم نو بھلا دیتا۔ آدم نو بولو آدم نو سب بھلا دیتا۔ یہ نہیں آکھیا آدم بھول گئے، بلکہ اللہ نے فرمایا کہ اسی آدم نو بھلا دیتا۔ جدوں آدم اس بھول دے پیچھے بڑا لمحہ چوڑا کھاتا سی، اس بھول دے پیچھے اللہ نے کم و بیش 1,24,000 پیغمبر دی تخلیق کی تھی۔ اس بھول دے پیچھے ولیاں دی ولادت ہوئی، ولی پیدا ہوئی، نبی پیدا ہوئے، ساری انسانیت پیدا ہوئی۔ تسی تے میں اس بھول دے پیچھے یہ ہونا سی، منظور سی مالک نو، آدم نو بھلایا گیا۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام جدو زمین تے تشریف لے کے آئے، جانور
سارے جانور کٹھے ہو گئے نا اللہ دے آدم دی بارگاہ دے وچ حاضر ہو گئے زیارت واسطے، کیونکہ پہلے دھرتی دے اوتے جانور ہی سن۔ آدم جدوں آئے جانور آکھیا اللہ دا نبی آیا سی زیارت کریے۔ اے جڑے ہرن نہیں علامہ دمیری لکھ دینے ہرن اکٹھے ہو کے اللہ دے نبی آدم دی بارگاہ دے وچ آ گئے زیارت کرنے واسطے۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے انج کر کے نا انہاں دی پشت دے اوتے کانڈ دے اوتے اپنا ہاتھ پھیریا۔ جدوں ہاتھ پھیریا نا نوجوانوں تے انہاں دی ناف دے وچ ہرن دی ناف دے اندر کستوری پیدا ہو گئی۔ ہرن دی ناف دے اندر کستوری پیدا ہو گئی۔ یاد رکھ پتہ لگیا کہ نبیاں دی بارگاہ دے وچ جانا، ولیاں دی بارگاہ دے وچ جانا اے اچھا عمل ہے۔ زیارت لی آئے سارے کٹھے ہو کے نوجوانوں کستوری پیدا ہو گئی ہرن دی ناف دے وچ۔ اور یاد رکھیا جی اے ہرن نو نہیں پتا کہ میرے وچوں خوشبوواں آوندیاں پیاں، میری ناف دے وچ کستوری رکھ دتی گئی ہے۔ جویں انسان نو نہیں نہ پتا کہ اللہ نے میرے اندر کیڑی کیڑی شے رکھی ہے، نہیں پتا انسان نے کدی اپنی قدر ہی نہیں کیتی، کدی خودکشی ہو رہی کدی کچھ ہو رہا کدی کچھ ہو رہا نہیں۔ انسان تیری بڑی قیمت ہے، بڑی قیمت ہے۔ خدا دی قسم انہوں پوچھ کے ویکھو جدی ایک داڑ درد ہوندی ہے، جدی داڑ نو تھوڑا جہا درد چھڑ پائے نا انہوں پوچھو پھر ایدی حقیقت کی ہے۔ اکھ دا ڈیلا کڈ کے کسی نے آکھو پاجی میرے 5 کروڑ دے دے تے اکھ دا ڈیلا لے لے، یا بندہ آندا تو مینوں دے دے میرے کو 5 کروڑ لے لا، انج کدے ہویا ہے؟ او رہے تو رہے بندہ بھی آکھے گا تیرا دماغ خراب ہے۔ اللہ نے انسان نو بنایا ہے، بڑی شان انسان دی، جویں انسان نو نہیں نہ پتا۔ توجہ ہے انج نہیں، اچھا بولو سبحان اللہ۔ سارے جانور کٹھے ہو کے اللہ دے نبی آدم دی بارگاہ دے وچ حاضر ہوئے، زیارت کیتی۔ اللہ دے نبی حضرت آدم نے انہاں ہرناں دے کنڈاں دے ہاتھ پھیریا۔ توجہ کرے میں رپیٹ کرن لگا، ہاتھ پھیریا۔ آج اس موضوع کو کمپلیٹ کرنا چاہنا وگرنہ میں 10 جمعے کر دینے سن، لیکن محرم آ گیا نہیں، انشاءاللہ محرم دے اندر پھر بے تفصیل سے گفتگو کریں گے۔ توجہ کرے جے بھئی کہ جس وقت ہاتھ پھیریا ہرن دے ناف دے وچ کستوری رکھ دتی گئی۔ ہن جدوں ہرن تورے تورے اپنے دوجی برادری دے وچ گئے نا، جڑی انہاں دی نسل سے دوسرے ہرن انہاں دے وچ جدوں ہرن گئے نا انہاں ویکھیا، ہن ہرن نوں نہیں پتا جڑے لوگ سن یا دوجے ہرن سن، انہاں آکھیا انہاں دے وچوں خوشبوواں آ رہیاں۔ کی آ رہیاں؟ خوشبوواں آ رہیاں۔ انہاں آکھیا اسی تہاڈی نسل ہاں، تسی ساڈی نسل ہو، جن سے کہ تسی بھی ہرن اسی بھی ہرن۔ پر حیرانگی والی بات ہے تواڈے وچوں خوشبوواں آ رہی ہیں، ساڈے چوں خوشبوواں نہیں آ رہی ہیں۔ کستوری اج بھی خالص کستوری جڑی ہے وہ ہرن دی ناف دے وچوں ہی ملے گی، وگرنہ سب 2 نمبر کھاتا ہے۔ توجہ کرے اج انہاں ہرناں نے آکھیا کہ اسی اللہ دے نبی آدم دی بارگاہ دے وچ زیارت لی گئے، انہاں ہاتھ پھیریا تے رب نے سانو خوشبوواں دے دتیاں۔ انہاں کیا ہوگے نا اسی بھی جائیے، ہاتھ پھیریں گے ساڑھے چو بھی خوشبو آئے گی۔ توجہ ہے سنیں جی میں دساں لگا، انہاں کیا اسی بھی جانے زیارت لی، ساڑھے چو بھی خوشبو آئے گی۔ دوجے ہرن بھی آگے، اللہ دے نبی آدم نے ہاتھ پھیریا، خوشبو نہیں آئی۔ ایتھے بیٹھے ہو پھر اچھا بولو نا سبحان اللہ۔ خوشبو نہیں آئی۔ آندے نے حیران کی والی بات ہے، ہاتھ پھیکے نبی بھی ایک تواڈی کمر تے بھی ہاتھ پھیریا، ساڈی پشت تے بھی ہاتھ پھیریا، پر تواڈے وچوں خوشبو آندی ہے، ساڈے وچوں نہیں آندی۔ دوجے بول کے کہن لگے اسی زیارت لی گئے سان، تسی خوشبوواں لین گئے سو۔ اسی زیارت لی گئے سان، تسی خوشبوواں لین۔ نیت دا فرق ہوندا ہے، یاد رکھیا جی، خلوص نیت اسلام دے اندر بڑی اہم چیز ہے۔ توجہ کر لیا جی، میں
خالی قصہ سنانا مقصود نہیں، یہ اندر جڑے نکات نے میری اہم گفتگو اس دے اتے وے یاد رکھا جے نوجوانوں، نیت جو نبی پاک نے فرمایا کہ نہ رب تیرے رنگ نو ویکھدا ہے، نہ تیری شکل نو ویکھدا ہے، نہ تیری ذات نو ویکھدا ہے، نہ تیری برادری نو ویکھدا ہے، او جدی وہ ویندا ہے اپنے بندے دا دل ویندا ہے، اپنے بندے دا دل ویندا۔ نوجوانوں ظاہری عمل اسی نمازاں پڑھیے، روزے رکھیے، حج کریے، زکاتاں دئیے، لیکن اندر صاف نہیں نہ ہے، یاد رکھیے وہ بھی گناہ ہوئے گا، دکھاوا۔ توجہ ہے انجلی اچھا بولو سبحان اللہ، وہ بھی دکھاوا جڑا ہوئے گا وہ گناہ ہوئے گا۔ نوجوانوں توجہ کریا جے، اس واسطے میں دسنا چاہنا ماں نوجوانوں، نیت جڑی ہے نا، نیت ادھے اندر فرق ہوندہ ہے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے حضور نے فرمایا کہ تیرے ظاہری اعمال اگر تیرا اندر نہیں ٹھیک ہے تو انہاں دا کوئی فائدہ نہیں، انہاں دا کوئی فائدہ نہیں۔ توجہ ہے انجنے اچھا بولو سبحان اللہ، نہیں ڈٹ کے بولو سبحان اللہ۔ اچھا توجہ کریا جے بھئی، میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ السلام نے جس وقت میرے نبی نے فرمایا کہ انسان جب تک تیرے عمل ان ویکھیا جی ایک بندہ کی کرتا ہے، نمازاں بھی پڑھتا ہے، روزے بھی رکھتا ہے، حج بھی کرتا ہے، لیکن وہ دی نیت نہیں ٹھیک ہے، اندروں بندہ ٹھیک نہیں ہے، وہ دیاں نمازاں بھی کسے کھاتے دیاں نہیں، وہ دے روزے بھی کسے کھاتے دے نہیں۔ سنیا جے نوجوانوں توجہ کریا جے او دا عمل ٹھیک ہے، او دا اندر بھی ٹھیک ہے، انہوں آندے نے خلوص، اسے نو خلوص نیت آکھیا جاندہ ہے، اسے نو خلوص آکھیا جاندہ ہے۔ نوجوانوں توجہ کریا جے، آؤ میں دسنا چاہنا، رب کہندہ کہ نہ بندیا میں تیری شکل بیکھنا، نہ میں تیرا رنگ بیکھنا، میں جدو بیکھنا میں تیرے دل نو بیکھنا۔ نوجوانوں توجہ کریا جے، تائیوں تے میرے نبی نے فرمایا نا قرب قیامت، حضور فرماتے ہیں قرب قیامت انجدہ بھی ایک ٹولہ آئے گا جڑے جلوت دے وچ تے یار ہونگے لیکن خلوت دے اندر دشمن ہونگے۔ میری گل دی سمجھ نہیں آئی، آسان کر دے ماں، اچھا بولو سبحان اللہ۔ جلوت تے خلوت، جلوت دا معنی ہے کہ جڑے تواڈے کول بہ کے میاں مٹھو سلام ہاتھ بن کے عاجزی انکساری جی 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 انہوں آندے نے جلوت تے خلوت اٹھے نے محفل دے وچ، او میں جاننا انہوں منوں پتہ ہوتا اس نو آکھا جاندا خلوت، جلوت دے وچ تے تواڈے یار نے لیکن خلوت دے وچ تواڈے او دشمن نے۔ نوجوانوں میرے نبی نے فرمایا کہ انج دا بھی قرب قیامت ایک ٹولہ آئے گا۔ میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ نے آپ نے ادھا ہی ترجمہ کیتا، ہاتھ چکو تے بولو سبحان اللہ، انج نہیں ڈٹ کے بولو سبحان اللہ۔ میاں صاحب فرماتے نے انہاں گلاں تھی انہاں گلاں تھی انہاں گلاں تھی کی گئے لبنا انہاں گلاں تھی کی گئے لبنا تے عیب کسے دا کرنا اپنا آپ بچا محمد جو کرنا سو پرینا اپنا آپ سنبھال محمد جو کرنا سو پرینا۔ خلوص نیت کی یہ توجہ ہے، خلوص نیت ایک بندہ تواڈے سامنے تواڈی تعریف کرے، ماشاءاللہ جی کمال ہو گئی، کمال ہو گئی، تے جے تسی مسکراندے نہیں نا تے دوجے پاسے کوئی بندہ تواڈی تنقید کرے،
تے تسی گسا نہیں کردے، انہوں آندے نے خلوص. انہوں کی آندے نے میرے جملے تے تسا توجہ، میری ساری تقریر ایک پاسے، 8 جمعے ایک پاسے، لیکن اے جملہ ایک پاسے. خلوص کی ہوندہ ہے؟ ایک بندہ تواڈے سامنے تواڈے منہ تے تعریف کردا ہے تے تسی اندروں اندری مسکراندے ہو، ہسدے ہو، میری تعریف ہو رہی ہے، میری تعریف ہو رہی ہے. تے دوجے پاسے ایک بندہ تواڈی تنقید بھی کردا پیا ہے، وہ بس تسی غصہ نہیں کردے. اس نو آکھیا جاندا ہے خلوص. کیا آکھیا جاندا ہے؟ خلوص. تے جو کوئی تعریف کرے تو تسی ہسدے ہو، تنقید کرے تے غصے دے اندر آ جاندے ہو. یہ خلوص نہیں ہے. نوجوانوں، یہ حسد ہے، منافقت ہے. سنیا جے، توجہ کریا جے. مولا علی ایک دیاڑے میں دسنا چاہنا نیت دا فرق ہوندا ہے. نیت دا مولا علی ایک دیاڑے نا دیکھے کہ بندہ نماز پہ پڑھدا ہے، بڑی جلدی دے نال انہیں نماز پڑھی تے مولا علی فرماندے نے او ادھر آئے نا قریب ذرا. آپ فرماتے نے چل دوبارہ نماز پڑھ. اچھا بولو سبحان اللہ. اجے بھی آواز نہیں، ہاتھ چکو تے بولو سبحان اللہ. چل دوبارہ نماز پڑھ. انہیں کہا جی کی ہویا؟ آپ فرماتے جی میں تو نماز پڑھی، انج نماز پڑھی تھی، خشوع تے خضوع دے نال اچھے طریقے نال نماز پڑھ. انہیں اللہ اکبر کر کے ہاتھ بننے شروع ہو گیا، بڑے اچھے اطمینان دے نال رکوع سجود کیتے نا. مولا علی نے فرمایا ہاتھ وچ سوٹا. کوئی قریب آئے نا 10 منٹ، اے چنگی یا او چنگی، اے چنگی یا او چنگی. ہاتھ جوڑے عرض کی تھی ماں صاحب دینے انہ والے اگر سچی پوچھیں مارو گے تے نہیں؟ آپ فرمان دے نہیں ماردہ. کہندہ جی نہیں بولے نہیں. اچھا بولو سبحان اللہ. آندہ جی یو چنگی. مولا علی فرمان دے نے وہ یو کیویں چنگی ہو گئی؟ اتے تو بڑی سپیڈ دے نال پڑی ہے، کوئی خشوع خضوع نہیں، ایتے بڑے اطمینان دے نال پڑی ہے. کہنے لگا جی یہ تواڈے ڈر نہ پڑی ہے اور رب دے ڈر دے نال پڑی ہے. نیت دا فرق ہوندا. توجہ ہے؟ انج نہیں ہے ہولا بولن دے پتہ نہیں مسئلہ کی توانو. ہاتھ چکو تے بولو سبحان اللہ. کئیاں بندیاں نے نہیں چکے، جڑا نہیں چکدا نال دا چک کے بولو سبحان اللہ. نوجوانوں ذرا توجہ کریں دے. مولا علی فرماندے نے 10 اے چنگی آیا او چنگی تے بول کے کہن لگا علی جے ماریا جے نا سچی دساں. آپ فرمان لگے 10 اے چنگی او چنگی. کہن لگا او چنگی ہے. علی فرماندے نے کیویں چنگی ہے؟ کہن لگا لجپالا اے تیرے ڈر دے نال پڑی ہے اور رب دے ڈر دے نال پڑی ہے. نوجوانوں میرے نبی نے فرمایا قرب قیامت انج دے لوگ آنگے اجی اسی کی کرنے اسی نمازہ پڑھنے لوگاں نو دکھاون واسطے میں بڑا بڑا نمازی اج روزے رکھنے 10-15 بندیاں نو پتہ لگنا چاہیے میں روزہ رکھے میں بندے صدقے تے زکاة تے خیراتاں دیندے نے. کہندے نے کوئی مینوں ویکھ لویں ویکھ آنکھیں بڑا سخی ہے. سونا میرے نبی دا فرمان حضور کی فرمان دے نے کل قیامت دیاڑے کچھ لوگ یوں بھی ہون گے جنہ دیاں نمازہ ربی انہ دے منہ دے اتے مارے گا، انہ دیاں عبادت ربی انہ دے منہ دے اتے مارے گا، انہ دے صدقے خیراتی انہ دے منہ دے اتے مارے گا. نوجوانوں توجہ کریں آجے اللہ آکھیں گا جا جا کے جنہ نو بھی کھامن لئی پڑھ دے رہے ہو آج اجر بھی انہ دے کونو لے آ. جنہاں نو بکھاون واسطے پڑھ دے رہے ہو اجر بھی انہاں دے کولوں لبو. خدا دی قسمیں یاد رکھے جے مت اپنی عبادت تے مان کرے آجے. اور بندہ کو مسجد دے وچ آ جاوے نا او بیچارہ کو بھول کے آ جائے اونوں کوئی مہینے 2 مہینے بعد بندے آ گئے نہیں آ نہیں انج کرنا چاہیے جی آ گئے نو پڑھن دے نہیں جڑے خدا دے کام نے بندیاں نے سنبھال لے ہیں انج ہو گیا یہ ہو گیا نہ کریا کرو انج. اے رب نے منہ دے اتے مارنی ہے جب ذرا جتنی بھی ملاوٹ وچ آ گئی نا
سنیا جی نیت نیت دا فرق ہوندہ توجہ ہے انج نہیں اچھا بولو سبحان اللہ حضرت عمر فاروق تہجد دا ویلا عمر فاروق اپنے گھر دے وچ قرآن پہ پڑھ دینے تے صدیق بھی قرآن پہ پڑھ دے پتہ نہیں کی گل ہے اے نکراں وچوں بندے نہیں بولون دے ڈٹ کے بولو سبحان اللہ کھا پی کے آیا کرو بندہ سبحان اللہ کہن جگہ ہو جائے توجہ کرو بھئی میرے نبی دا مدینے دی گلی دے وچوں گزر ہویا نا سرکار عمر دے مکان دے لاگوں دی گزرے نا تے میرے نبی نے ویکھیا عمر بڑی اچھی آواز نال قرآن دی تلاوت پہ کردے نے تھوڑا جہا اگے گئے صدیق اکبر دے مکان دے لاگوں دی گزرے صدیق بھی تلاوت کر لیکن ہاولا ہاولا تلاوت کردے پے نے سویر ہوئی فجر دی نماز ہوئی میرے نبی دی بارگاہ دے دو میں شہزادے آگے جدوں آئے نا دو میں علی بھی آگیا حضرت عمر بھی آگے صدیق بھی آگے میرے نبی نے عمر نو قریب بلایا عمر بڑا اچھی آواز دینا راتی قرآن پڑھ دا رہے ہیں صدیق تو بڑا حولا پہ پڑھ دیں تو صدیق نے کہا جی جن نے سننا سی انہوں سناندہ پہ آسا میں تو انہوں سناندہ پہ جن نے سننا سی تو او حولا بھی سن لیں گا نیت دا فرق ہے تے عمر نے پوچھا تو کیوں اچھا پیا پڑھنا سا عمر فرماون لگے میں اس واسطے اچھا پیا پڑھنا سا تاکہ لوگ میری آواز سن کے اٹھ کے قرآن دی تلاوت کرن تلاوت دو پاسے ہو رہی ہے لیکن نیت دا فرق ہے توجہ ہے نیت دا فرق ہوندہ توجہ کریا جے میرے نبی نے فرمایا عمر آج تو بات تو حولا پڑھنا صدیق ذرا تو اچھا پڑھنا درمیانی کفیت دیکھو میرے نبی دی نوجوانوں توجہ کریا جے توجہ ہے تے بولو سبحان اللہ آؤ نوجوانوں ذرا توجہ کریا جے حضرت ابراہیم بن ادم رحمت اللہ تعالی اللہ دے ولی گزرے نے سکول دیاں کتاباں دے اندر بھی انہاں دیاں کہانیاں لکھیاں گئیاں نے انہاں دے قصے لکھے گئے نے آؤ نوجوانوں توجہ کریں جے ابراہیم بن ادم آپ دے کول حضرت شیخ بلخی رحمت اللہ تعالی علیہ آپ فرما دینے لجپالا میں تجارت کرنا واسطے پیا جانا میرے واسطے دعا کریں آجے حضرت ابراہیم بن ادم نے دعا کی تھی آپ فرما دینے جاؤ تجارت کرن تو رجاؤ جڑے بنے شفیق بلخی تجارت واسطے نکلے نے رستے دے اندر کی ویکھیں آویں ایک چڑیا ایک پرندہ زمین تے لیٹے آویں جڑا اپاجے جڑا لتا تو لنگنا آویں دور بھی نہیں سکتا وہ چڑیا زمین دے نال لیٹی ہوئی ہے حضرت شفیق بلخی نے نکر کے جڑے بلے چڑیا والا میں کھیا تے ویک کے دل دے اندر خیال آیا انو کان خوراک دے گا انو کان دانا پاوے گا اتے تور بھی نہیں سکتی چل بھی نہیں سکتی آپ فرماتے نے میں رک گیا تھوڑی دے تو بعد دوسری چڑی آئی انہیں اس چڑیا دے منہ دے نال منہ لایا لا کے اپنے منہ دے بچو دانا کڈیا دانا کڑ کے اس چڑیا دے منہ دے وچ پا دیتا حضرت شفیق بلخی فرما دینے جیس چڑیا نو دانا مل سکدا میں جا تو بھی تو جا رب تینو بھی دے سکدا میں شفیق بلخی فرما دینے میں واپس آ گیا ابراہیم ادم فرما دینے واپس کیوں آیا میں شفیق بلخی نے ساری گانا دچی حضرت ابراہیم بن ادم فرماون لگے آپ فرما دینے او دے برگا کیوں بننا میں جنوں کوئی دانا پیا دیندہ میں تُیوں دے برگا کیوں نہیں بندا جڑی آپ بھی کھاندی ہیں تجیانو بھی کھلاندی نیت دا فرق ہوندہ اب بندے آندے نے رب نے دینا ہے تو دے دے گا جدو رزق دا ذمہ جو نے چکیا بیٹھے رہو روٹی اتھے بھی مل جائے گی نہیں انجھے نہیں کام چلنا نوجوانوں توجہ کریا جے کہنے لگے جی میں آکھیا جی
ਇਹਨੂੰ ਕੌਣ ਦੇਵੇਗਾ ਜੇ ਤੁਰ ਵੀ ਨਹੀਂ ਸਕਦੀ, ਪੈਰਾਂ ਤੋਂ ਲੰਗੜੀ ਹੈ। ਉਹ ਦੂਜੀ ਚਿੜੀ ਆਈ, ਉਹਨੇ ਮੂੰਹ ਦੇ ਨਾਲ ਮੂੰਹ ਲਾਇਆ ਤੇ ਦਾਣਾ ਉਹਦੇ ਮੂੰਹ ਦੇ ਅੰਦਰ ਰੱਖਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੇ ਇਹਨੂੰ ਦਾਣਾ ਮਿਲ ਸਕਦਾ ਤੇ ਮੈਨੂੰ ਵੀ ਬੈਠੇ ਬਿਠਾਏ ਮਿਲ ਸਕਦਾ। ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਬਿਨ ਆਦਮ ਪਤਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ? ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਉਹਦੇ ਵਰਗਾ ਕਿਉਂ ਬਣਨਾ ਜਿਹਨੂੰ ਕੋਈ ਦਾਣਾ ਪਿਆ ਦਿੰਦਾ, ਤੇ ਉਹਦੇ ਵਰਗਾ ਨਾ ਬਣ ਜਿਹੜੀ ਆਪ ਵੀ ਖਾਂਦੀ ਹੈ ਤੇ ਦੂਜਿਆਂ ਨੂੰ ਵੀ ਖਿਲਾਉਂਦੀ ਹੈ। ਤਵੱਜੋ ਹੈ? ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ ਸੀ ਨਾ, ਅੱਲਾ ਦਾ ਵਲੀ, ਤੇ ਉਹਨੇ ਹੁਣ ਖੂਹ ਦੇ ਵਿੱਚੋਂ ਪਾਣੀ ਲੈਣਾ, ਡੋਲ ਵੀ ਹੈ ਤੇ ਰੱਸਾ ਵੀ ਹੈ, ਤੇ ਜਦੋਂ ਡੋਲ ਵਿੱਚ ਸੁੱਟਿਆ ਤੇ ਰੱਸੀ ਟੁੱਟ ਗਈ। ਉੱਚਾ ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਰੱਸੀ ਟੁੱਟ ਗਈ। ਜਦੋਂ ਰੱਸੀ ਟੁੱਟੀ ਨਾ ਨੌਜਵਾਨੋਂ ਬੜਾ پریشان ہویا، ڈول بھی ایسی رسا بھی ایسی، لیکن اس سے باوجود بھی میں پانی تے قادر نہیں ہو سکیا، پانی حاصل نہیں کر سکیا۔ تھوڑی دیر تو بعد ہرن آیا کھلوتا کنویں دے، پانی ابل کے کنارے تک آ گیا۔ کوئی اچھا بولو سبحان اللہ۔ لڑائی تو آڈی کسے نہ ہوئے کہ یار اتھے تے لڑائی نہیں نہ ہے، صلح کر کے آیا کرو، جدو کرو ممدے ہو نا، توجہ ہے تو بولو سبحان اللہ۔ اچھا توجہ کرو، تے پانی باہر آیا، ہرن نے پیتا، ہرن واپس تر گیا تے پانی پھر نیچے۔ اللہ کے ولی نے کہا یا اللہ میں تیرا بندہ ہوں، جانور ہے، میرے کو ڈول بھی ہے، رسی بھی سی، پانی تے پھر بھی میں قادر نہیں ہویا۔ وہ جانور ہو کے پانی کناریاں تک آ گیا، پی کے تر بھی گیا۔ اللہ نے کہا تو ڈول تے رسی دے آسرے تے آیا سے، وہ ساڑھے آسرے تے آئی سے۔ تو تے ڈول تے رسی دے نیت چے فرق ہوندہ، توجہ ہے؟ انجنی تے ہے جو بولو سبحان اللہ۔ اقرار باللسان و تصدیق بالقلب، اے زبان، دل، دماغ، اے تینوں چیزوں ایک ہونی چاہیے۔ سچائی اس کو آکھیا جاندہ ہے، خلوص نیت اے یہ۔ نوجوانوں نمازاں بھی نے شک بے شمار پڑھی ہے، لیکن یہ اندر ہی ٹھیک ارادہ ہے کہ لوگ کی کن بڑا بڑا نمازی ہے، تے جے بندہ کسا آگسا کہ متھے تے میراب پالے، کہ ہاں حدیث ہے کل قیامت دے پیشانیاں چمکن گیاں جنہ دے میراب تے، جڑا بندہ جان بجھ کے بنائے۔ لوگ کی میں نواکھن بڑا صوفی بندہ ہے، میرے تے مان کرن تے میرے نفر اچھے طریقے نہ کاروبار بھی ہو سکتے نے، میرا لین دین بھی چنگا چل سکتا ہے، وہ دل نو ویکھدا ہے۔ اچھا بولو سبحان اللہ۔ آج تو سن واقعی نہیں بولنا، کیونکہ آج میں او گلنا سنا رہے ہیں کہ جس نبض دے اتے میں ہاتھ رکھ چکے ہیں، اکثر ایسا ہوتا ہے ساڑھے اندر پائیاں جا رہی ہیں، لیکن نوجوانوں رب دل بیندہ ہے۔ لے چلنا پیرے باہو دے دربار تے، مرشد والا ہاتھ چکو دے بولو سبحان اللہ۔ پیرے باہو فرماتے نے دل دریا سمندران ڈونگے کان دلان دیا وہ جان ہو بچائی پیڑا ہو بچائی جانگڑا بچائی باجی محان ہو چاہتا طبقہ دلان دیان دام رب تنبو باغام ہے تانام ہوں میں قربانی دناتھیاں حضرت باہو جیڑا دل دی رمزی پچھانا کی ویکھدا ہے؟ اچھا بولو کی ویکھدا ہے؟ نہ شکل تے نہ روپ تے رنگ نہ برادری اور جدو بھی بیندہ کی بیندہ ہے؟ دل بیندہ ہے۔ داتا صاحب نو کسی نے آکھیا داتا صاحب، اسی بولنے داتا صاحب آکھیا ہی منو آکھو داتا صاحب، خواجہ غریب نواز نو کسی نے آکھیا سی، انہاں آکھیا سی منو غریب نواز آکھو، غوث پاک نے آکھیا سی منو غوث پاک آکھو، کسی نے بھی نہیں سی آکھیا۔ کون کہندہ ہے؟ اسی کہنے ہیں کیوں؟ انہاں دیاں نیتاں سچیاں سن، انہاں دیاں نیتاں سچیاں سن۔ توجہ ہے؟ او بندہ سی نا کوئی، او بیکھیا راہ دے وچ ککر پہ ہے کنڈے آلا، انہیں آکھیا ہو بے نا
کلاڑا موڈے تے رکھیا انہوں میں اج آر پار کر دینا ہے اے نمازیاں دے لنگن واسطے رکاوٹ بندی ہے انہیں کلاڑا موڈے تے رکھے تے تریا گیا اگو شیطان جی آگے بندے دے روپ دے وچ انہاں کہا کتھے جا رہے ہیں صوفی صاحب کتھے جا رہے ہیں اے بڑا تنگ کردہ رستے نے لوگاں دے آج دے لوگ جان بجھ کے رستہ بند کر دینے ہیں نا کوئی ننگ نہ سکے پر کل قیامت دیاڑے جڑا حال ہونا ہے نا نوجوانوں توجہ کرے میں دساں گا آخر تے جا کے تے انہیں کلاڑا پھڑیا پکڑ کے نا تو وڈنا شروع کیتا نا تے شیطان کہنے لگا اوے کیڑا کام کردا پیا رحم دے تینوں کی یہ دوجے کسی نے کام نہیں کیتا تو ایویں جان کے نہ کر اس اللہ دے ولی نے کشتی شروع ہوگی چک کے نہ انہوں زمین دے تے شیطان نو ماریا تو او دے سینے شیطان دے سینے دے تے گوڈا رکھیا توجہ ہے جدو شیطان دے سینے تے اللہ دے ولی نے گوڈا رکھیا کلاڑا اتھے ہے تو تھلو بول کے اندھا ہے چھاڑ دے میں نو جا ساؤں جا کے تیرے سرانے دینار تے دیرم چوکھے نکلنگے تو ایمیں جان کے انہوں نے کہا اچھا واقعی یہ کم ہے انہیں چھوڑے تے کار گیا سوتا سرانے تھلے درم تے دینار اگلا دن پھر درم تے دینار تیسرے دیاڑے پھر درم تے دینار چوتھے دن آرے کچھ بھی نہیں چوتھے دیاڑے کچھ بھی نہیں آیا پھر کلاڑا لے کے تے پھر جدوں آیا نا کلاڑا لے کے نوجوانوں تے او پھر شیطان آگے کدھر میں انہوں کٹن لگا وہاں انہیں نا شیطان نے چک کے اس بندے نو زمین تے ماریا پہلے اللہ دا ولی شیطان دوتے سی تو ہن شیطان ہو دے ہوتے ہوئے تھلوں بول کے آکھن لگا اے کی بنے ہیں انہاں کیا شیطان کہنے لگا نیت دا برک ہے او دو تو ککر وڈن آیا سا ہے ہن تو پیسے دے چکر دے وچ آیا ہے چکر دے وچ آیا نیت دا فرق ہوندا توجہ ہے تے بولو سبحان اللہ انج نہیں یار اچھا بولو سبحان اللہ اللہ دے نبی نے ہاتھ پھیریا ہرنا دے اوتے تے کستوری پیدا ہو گئی ناف دے وچ دوجے ہرنا تے بھی ہاتھ پھیریا لیکن کستوری تے خوشبوواں نہیں آئیاں کیونکہ نیت دا او زیارت لے آئے سن جنہ خوشبوواں لئیاں او آئے ہن کستوری دے چکران دے وچ خوشبوواں دے چکران دے وچ توجہ تے شیطان جدو دودکاریا گیا مردود اللہ دی بارگاہ وچ مردود کر دیتا گیا تے نوجوانوں انہیں آکھیا سی میں نا ربا قسم کھانا تیری میں تیرے بندیاں نو نہیں چھڑاں گا دور لے جاواں گا پر انہیں آکھیا سی اللہ مگر تیرے جڑے مخلص بندے ہوں گے انہاں تے میرا دا نہیں چل سکے گا توجہ ہے انجنی اچھا بولو سبحان اللہ میرا دا نہیں چل سکے گا اللہ دے نبی زمین تے آئے لو جی زمین تے سر سجدے دے وچ رکھیا جدو سر سجدے دے دل دے اندر خیال لے بھی کہ میں کو گستاخی کر بیٹھا وا نوجوانوں ذرا توجہ کرے اللہ دے نبی آدم علیہ السلام جڑے ویلے سر سجدے دے اندر رکھیا رکھ کے آپ روندے نے اللہ دے نبی روندے نے راتی بھی روندے نے نوجوانوں مفسرین فرماندے نے 300 سال یاد ساڑھے 300 سال اللہ دے نبی آدم سر سجدے دے میں رکھ کے روندے رہے ابن کثیر فرماندے نے اینا روئے نے اللہ دے نبی آدم رو کے اتھرواں دا نالا چل پیا جنگل دے وچ نالا چل پیا اتھرواں دا نالا چل پیا پرندے اٹھ کے آندے نے آڑ کے آدم دے اتھرواں والا پانی پیندے نے دے پرندے بول کے کہندے نے ربا بڑا میٹھا پانی ہے بڑا میٹھا پانی ہے آدم دی چیخ نکلی رو کے کہندے نے یا اللہ ہن تے معافی دے دے ہن تے پرندے بھی مذاق پہ کر دینے کہندے نے اتھرو بڑے پانی بڑا میٹھا میں اللہ نے فرمایا یا آدم سن لے آپ فرما دینے رب نے آکھیا جڑا میرے خوف دے وچ روندا میں او دے اتھرو بھی مٹھے بنا دینا جڑا میرے خوف چ روندا میں او دے اتھرو بھی مٹھے بنا دینا اتھرو مٹھے نہیں نمکین پانی ہوندا ہے توجہ کریا جی یا بندہ رب دے خوف دی دوزخ دی وجہ تو بندہ رب دے کولوں ڈردا ہے تے جڑے اللہ والے کیویں ڈردے نے اللہ والے نوں دوزخ دا ڈر نہیں ہوندا انہاں نوں ڈر اے ہوندا کہ تے ماہی ناراض نہ ہو جائے میرا ماہی ناراض نہ ہو جائے رب ناراض نہ ہو جائے
اللہ والا نے اے ڈارے آدم علیہ السلام نے پھر دعا کی تھی ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین میرے اللہ اسی اپنی جاناں تے ظلم کر بیٹھے ہیں یا اللہ معافی دے دے جے تو سانو معاف نہ کیتا سی اے جڑے نے خسارے والے انہاں دے وچ ہو جاواں گے توجہ کریا جے اللہ دے نبی نے فرمایا کہ اسی اپنی جاناں تے ظلم کر میں ظلم کیوں ہوندا ظالم معاذ اللہ کوئی حضرت آدم نو ظالم کہہ سکدا بولو بولو کو کہہ سکتا ہے جڑا آکھے گا حضرت آدم ظالم وہ بندہ مومن نہیں رہے گا دوسرے پتر یونس علیہ السلام مچھلی دے پیٹ دے بچ گئے تکی آندے نے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ظالم تو اون دا نا جڑا ظلم کردا ہے آپ ہی فرماتے ہیں یا اللہ میں ظالمین دے وچوں ظالمین دے وچوں تو کیا حضرت یونس علیہ السلام ظالم کیا جا سکتا ہے نہیں کیوں یہ انہاں دی عاجزی میرے نبی نے فرمایا انما انا بشر مثلکم میں تہاڈی طرح بشر بن کے آیا تے جے کوئی بندہ اٹھ کے آکھے جی ساڈے ورگا کہہ سکدا کوئی بندہ نہیں جویں یونس نو کوئی بندہ ظالم نہیں کہہ سکدا نبیاں نو نبی پاک نو کوئی اپنے ورگا کہہ سکدا بھئیہ لکھے آمدہ گڑیاں دے خاتم پنجاب لکھے آمدہ نا ان وزیر اعظم آکے عمران خان اٹھ کے آکے لو جی شہباز شریف آکے جی لو جی میں تو آڈا خادمہ تو کوئی بندہ اٹھ کے آکے یہ ساڑھا خادم ہے کوئی بندہ آکے گا وہ نہیں آکے گا کیوں اے او دی آجزی ہے نوجوانوں اے او دی آجزی ہے توجہ ہے اے جنہیں اچھا بولو سبحان اللہ آدم 350 سال روئے کنے 100 سال 350 سال ہن ہویا کی نوجوانوں ذرا توجہ کرے اللہ دے نبی حضرت آدم نے صلاۃ و سلام جڑے والے سر سجدے دے اندر رکھے آویں 350 سال آپ روندے رہے ایک دیاڑے رب نو انج کر کے خیال آیا قدرت دی دلیل بنی آکھیاں جبریل آدم نے بڑا رولے آویں چلے آدم نو چپ کر آ لئیے نوجوانو جبریل کہنے لگے یا اللہ کرنا کی ہے اللہ نے فرمایا جبریل جا کے آدم دے کول اذان پڑھ اللہ دے نبی حضرت آدم دے کول جڑے ویلے جبریل آ گئے جبریل نے آن کے اذان پڑھی اللہ اکبر اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ جدو اس جملے تے آئے نے اشہد ان محمد رسول اللہ آدم دے دل دے اندر خیال آیا اے محمد نا اے تیو نام ہے جڑا میں عرشاں دے اتے لکھے اپنے آویں میں انہوں پڑھ دا رہا ماں آدم نے دعا کی تھی دل دے اندر خیال آیا اے نا کوئی آمنا نہیں آدم نے ہاتھی اٹھا کے آکھیاں اللہم انی اسألک بحق محمد آکھیاں یا اللہ تینو محمد دا واسطائی منو معافی دے قدرت دی آوازیں آدم جا تینو اچھا معاف کر دیتا جا تینو اچھا معاف کر دیتا آدم بول کے کہندے نے یا اللہ 350 سال روندہ رہے آما او دو تے معافی دیتی کوئی نہیں انہوں معافی کیوں دیتی اللہ نے فرمایا معافی نہ دے وہاں دے کی کرا یار دا وسیلہ پایائی نوجوانوں توجہ کریں آرے اللہ نے فرمایا آدم تو تے میرے یار دا وسیلہ دے کے اپنی معافی منگی ہے کدے یار دا وسیلہ پا کے قیامت تک آن والے امتیاں دی معافی منگی دا میں سارے آنو معاف کر دینا فرمایا تے معافی منگی ہے نا اپنی قیامت تک تیری جنی نسل ہوندی سارے دی معافی منگ دا میں معاف کر دینا توجہ ہے
بڑی طویل گفتگو ہے، میں اگلا جمعہ میں پڑھا سکنا، لیکن نہیں میرے کو وقت تھوڑا نوجوانوں توجہ کریا جے۔ آدم علیہ السلام ہوں زمین تے آگے تے جنت دے وچوں لے کے ایسا اوزار کھیتی باڑی دے کا دے کھیتی باڑی کرنے واسطے نال لے کے ایسا دانا شانا بھی بون واسطے لے کے ایسا انہوں اللہ نے کہا چلو جی کھاؤ پیو بیجو تے سارا کچھ کرو۔ آدم علیہ السلام کھیتی باڑی شروع ہو گئی، توجہ ہے؟ انہوں نے کہا چلو میرے کعبے دا طواف کرو۔ ان آدم علیہ السلام کعبے دا طواف کرنے لگے نا، ان حضرت اما حوا دی جدائی بھی ہے، کیونکہ میں شروع دے اندر گل حضرت اما حوا جدے دے اندر اتریاں، بابا آدم سری لنکا دے وچ اترے، پھر کئی سال گزر گئے نوجوانوں، جدائی بھی ہے۔ پھر جو کعبے دا طواف ہو رہا سی نا، اللہ نے آکھیا حضرت آدم نے کتاباں دے وچ لکھیا سری لنکا دے وچوں پیدل 40 حج کیتے نے، 40 حج۔ توجہ کریا جے، کعبے دا طواف چکر پہ کرتے ہیں، آواز آئی ذرا چلو نا منال عرفات ال چلو، ہیں مزدلفہ ال چلو۔ آدم علیہ السلام تورے نا تے او جبل نور، اس جبل نور جتھے اج لوگ زیارتاں کردے نے، میں نے اپنی اکھیاں دے نال او زیارت کیتی ہے، اس جگہ تے مائی حوا نکر دے وچ لگ کے تے روندیاں پئیاں ہیں، اس جبل نور۔ نوجوانوں تے اے عرفات دے میدان دے وچ مائی حوا دی تے بابے آدم دی ملاقات ہوئی۔ عرفات اے دا معنی یہ پہچاننا، اتھے دوواں دی پہچان ہوئی۔ ہن زندگی گزارنی شروع کی تھی، ہن اللہ نے بابے آدم نو اولاد دیتی، بولو سبحان اللہ۔ علماء فرماتے ہیں کہ 500 بار حضرت حوا حاملہ ہوئیاں، 500 بار، 1000 اللہ نے پتر آدم نو دیتے۔ توجہ کریا جے، ترتیب کی ہوندی سی ایک دن اچھا جننے سری لنکا دے وچوں چل کے آپ گئے نا، جتھے جتھے علماء فرماتے ہیں آپ نے قدم رکھے اتھے شہر آباد ہو گئے، تے جڑا تیناں دناں دا جنہیں 3 دن دی مسافت ہوندی، 1 قدم دا فاصلہ آپ طے کردے سن، تے جتھے آپ دا قدم نہیں سی آیا اتھے دیہات پنڈ گاؤں جڑے اے سارے دا وجود آ گیا۔ ہن اولاد شروع ہو گئی، 1 دن دے وچ ایک بیٹی تے بیٹا ہوندا ہے، دوسرے دن پھر بیٹی تے بیٹا ہوندا ہے، تے ترتیب کسی قانون کسی جیڑی اج جمعے دے دیہاڑے بیٹی یا بیٹا پیدا ہویا، ہفتے والے دن جڑا بیٹی یا بیٹا پیدا ہویا، انہاں دوواں دی شادی انہاں دے نال ہوئے گی، انہاں دی شادی انہاں دے نال ہوندی۔ جڑی کٹھی بہن تے بھرا جڑے جس دن پیدا ہوندے ہن انہاں دی کٹھیاں شادی نہیں ہوندی۔ مثال دے طور تے سب تو پہلے قابیل تے او دی بہن جڑی سی اکلیمہ، ٹھیک ہے، انہاں کٹھیاں دا وجود، اکٹھی دوویں بہن تے بھرا انہاں دی ولادت ہوئی۔ ہاں ایک قابیل جڑا سی، قابیل تے اکلیمہ، تے نوجوانوں اگلے دیہاڑے حابیل تے لیبا، انہاں دوواں دی ولادت ہوئی۔ ہن حکم کی یہ توجہ ہے، ہن حکم ہے کہ جڑا قابیل شادی کرے گا جڑی لیبا ہے حابیل دے نال اگلے دیہاڑے جڑی پیدا ہوئی ہے، تے جڑا حابیل ہے جڑی پہلے دیہاڑی قابیل دے نال اکلیمہ پیدا ہوئی ہے او دے نال نکاح کرے گا، قدرت دا قانون ہے سی۔ ہن یاد رکھیا جی جڑا قابیل سی نا، قابیل نوجوانوں قابیل ہے بھی سونا سی، اے دے نال جڑی بہن پیدا ہوئی سی نا اے اکلیمہ بڑی خوبصورت سی، تے جڑی حابیل دے نال پیدا ہوئی سی او سونی نہیں سی، توجہ ہے، سونی نہیں سی ہے۔ اے ہن قدرت دا نظام ہے سی کہ شادی نکاح ہو جائے، انہیں آکھا نہیں میں تے کرنی نہیں، او دا رنگ کالا ہے، او دا رنگ کالا ہے، اے آکڑ گیا، انہیں کہا جڑی میرے نال پیدا ہوئی ہے میں تے انہیں اکلیمہ دے نال ہی کرنا ہے۔ حسد آ گیا، کائنات دے اندر سب تو جڑا پہلے گناہ ہویا وہ بھی حسد دے اندر ہویا، حسد دی وجہ دے نال۔ آسمانہ تے جڑا گناہ ہویا شیطان نے کیتا وہ بھی حسد سی، ہیں، اور جڑا زمین دے دھرتی تے پہلا گناہ ہویا وہ بھی حسد دی وجہ دے نال ہویا۔ انہیں آکھیا قابیل نے نہیں میں اے اکلیمہ دے نال جڑی میرے نہ جمی میں اے دے نال نکاح کرنا ہے۔ حابیل کہہ لگا نہیں قدرت دا نظام ہی انج نہ کر، جڑا دوسرے دن پیدا ہویا سی۔ انہوں نے کہا نہیں ابے تے کل تر جانے ہیں، توجہ ہے، انج نہیں اچھا بولو سبحان اللہ۔ نوجوانوں جڑے ویلے دوویں پائی قابیل تے حابیل اللہ دے نبی آدم دے کولے آ گئے۔ قابیل کہہ لگا جڑے میرے نال جمی ہیں میں او دے نال نکاح کرنا میں، جڑی حابیل دے نال جمی او دے نال نکاح نہیں کرنا۔ اللہ دے نبی آدم فرماون لگے، فرماتے ہیں نا قدرت نو منظور نہیں۔ اللہ نے آکھیا جڑے پہلے دن جمے نے دوسرے دن جمن والے دے نال نکاح ہوئے گا۔ اے جڑا قابیل سی آکھن گیا کہندا نا اور رنگ دی کالی ہے
جڑے میرے نال جمیے میں او دے نال نکاح کرنا میں نوجوانوں توجہ کریں آجے اللہ دے نبی آدھا فرما دینے رب دے کونوں فیصلہ کروا لینے دو میں قابیل تے حابیل اللہ دی بارگاہ دے میں جہاد نہیں ہوگے کرنا کی سی اپنا صدقہ دینا سی جدا صدقہ رب دی بارگاہ دے میں قبول ہو جانا او سچا سی جیڑا قابیل سی اونے سڑے تے پوچھے تانے بارش پہاڑ دی اتے رکھ دیتے جڑا حابیل سی او کھیتی باڑی کردہ سی چراغا سی او دیکھو مال ڈنگل مویشی سن انہیں بکری زیبا کی تھی بکری زیبا کر کے پہاڑ دے اتے رکھی اسمان تو یا گئی آئی ہے او دی بکری نو کھا کے تو نہ گئی حابیل سچا ہو گیا قابیل جھوٹا ہو گیا یاد رکھے آجے حابیل کہنے لگا تینوں آکھیں آجی انج دے کم نہ کر کہندہ نا او دے اندر حسد آ گیا کہندہ نا نہیں تے میں تینوں قتل کر دے مانگا چھوٹے بھائی نو کہنے لگا میں تینوں قتل کر دے مانگا اے دی شادی میرے نالی ہوئے گی نوجوانوں توجہ کریں آجے حابیل کہندہ نا اے کم نہیں میں کرن دینا نوجوانوں توجہ کریں آجے ان قابیل کی کردہ میں انہیں آکھیا میں پائی نو قتل کرا تے کیویں کرا نوجوانوں توجہ کریں آجے موقع دی تلاش پیاں کردہ میں اللہ دے نبی آدم علیہ السلام حج کرنوا سے کعبے آگئے انہوں ویندہ میں قتل کرا تے کیویں کرا کیونکہ کائنات دے اندر دھرتی دے کدی قتل ہویا ہی کوئی نہیں انہوں پتہ ہی کوئی نہیں بندہ مردہ کیویں میں شیطان آ گیا شیطان ہاتھ دے اندر پرندہ پھڑے آویں پرندہ پھڑ کے آیا انہیں پتھر دے اتے رکھے اتو پتھر مارے پرندہ مڑ گیا میں قابیل نے بھی پتھر پھڑے نوجوانوں جڑا حابیل سی مجھا گاما چار کے تھک گیا درخت سائے دے تھلے لیٹے آویں انہیں قابیل نے پتھر پھڑے پھڑ کے اپنے پراد سر دے وچ مارے حابیل نوجوانوں مر گیا نوجوانوں توجہ کرے آجیں جڑے ویلے حابیل مر گیا یاد رکھیں آجیں خدا دی قسم دھرتی تے پہلا قتل قابیل نے کیتا سن میرے نبی دا فرمان حضور فرمان دینے جنہیں زمین تے قتل کیتا انہوں ساری انسانیت قتل کرن دا گناہ ہوئے گا میرے نبی نے فرمایا آج تے نوجوان لوگ ڈر دے کوئی نہیں قتل معمولی شے سمجھیے راجاں دے بندے نو قتل کر دینے کوئی کسے نو قتل کردہ پہ آویں کوئی کسے نو قتل کردہ پہ آویں خاندانہ دے خاندان موقع چلے رہے خدا دی قسم یاد رکھیں آجے نوجوانوں نانا پائی نو قتل پہ کردہ میں باپ پتر نو قتل پہ کردہ میں پتر باپ نو قتل پہ کردہ میں روز نیوز چل دیئے پھلاں باپ نے پتر نو مار دیتا پتر نے باپ نو مار دیتا بھائی نے بھائی نو مار دیتا یار نے یار نو مار دیتا نوجوانوں سن میرے نبی نے فرمایا جڑا کسے دا قتل کردہ میں قیامت تک دوزخ دے میں چروے گا دوزخ تو بعد قیامت تو بعد بھی دوزخ دے میں چیز سڑدہ روے گا نوجوانوں توجہ کریں آجیں جن نے زمین تے قتل کیتا کتاباں دے میں چیوندہ میں انہوں بھی گناہ ملے گا قابیل نو بھی گناہ ملے گا تائیوں تے میرے نبی نے فرمایا جن نے دنیا دے تے کوئی گندہ کام شروع کیتا جن نے کوئی گندی چیز ایجاد کی تھی لوگ یوں دے پچھے لگ گئے لوگ یوں دری چلن لگ پہ انہوں بھی گناہ ہوئے گا اس چیز دے ایجاد کرنے والے نو بھی گناہ ہوئے گا نوجوانوں نانا میں ویکھے آمیں کتابانے میں چپنے آمیں یاد رکھیں جے پائی نو مارن والا بھی پائی ہے قابیل نے پرانو مارے اور یوسف نو خود چھٹن والے بھی پران ہے پر باقیاں کربلا پڑھ کے بے انج لگ داویں یاد رکھیں آجیں حسین تو بازو کٹان والے بھی پران ہے میادہ برماندن بیر بیران دے ویری خان دے بیر بیران دے
او بیری خان دے تے ویر پیراں دیاں باواں باپ نے سردار تاج محمدی ماما ٹھنڈیاں چھاواں انجے ہو رہا ہے ہر بندہ چھوٹی چھوٹی گل تو بندہ مارن دے ہے غصے دے اندر غصہ کنٹرول ہی کوئی نہیں میرے نبی نے پتہ کی فرمایا مولا علی دے کول کسے پوچھے جی بہادر کون ہے توجہ ہے آپ فرماندے نے بہادر ہونے کہ جڑا کو 20-25 بندے مار چھڑے وہ بہادر نہیں بہادر ہوے کہ جڑا اپنے غصے دے کنٹرول کرے وہ بہادر بندہ ہے یاد رکھیا جی بہادر ہو کے بھی ہار جانا ہے بہادری ہے نوجوانوں توجہ کرے جی 40 دیہاڑے قبیل نے بھرا دی لاش موڈیاں تے رکھ کے تے گلیاں چ پھردا رہیا 40 دیہاڑے ہن پتہ نہیں مینوں کی کراں پتہ ہی کوئی نہیں لگن دیا آسمان تو کوا 2 کوے آ گئے ایک نے دوجے نو ماریا ہے تو انہیں پھر زمین کھودی کھودن تو بعد جی میں قبر بنائی بچ رکھے تے مٹی پا دیتی انہیں کہ انجی لگتا ہے میں بھی کرنا ہے انہیں زمین کھودی تے کھودن تو بعد پرانو بچ رکھے تو مٹی پا دیتی آدم علیہ السلام کعبے دا طواف پہ کرتے سر اچانک دن دے وقت اندھیرا ہو گیا زمین پہلے سفید سی پھر خاکی ہو گئی درختاں دے پھل جڑے لگتے سن مٹھے سن کوڑے ہو گئے کنڈے نہیں سن کنڈے لگ گئے آدم فرماون لگے نے کوئی دھرتی تے جدا گناہ ہویا جدی وجہ دے دا نظام چینج ہویا آدم تورے تورے واپس آئے نا تے قابیل نے پوچھیا میرا پتر حابیل کتھے ہے آندہ میں جیو دا کوئی پہرے دار میں کوئی دا پہرے دار جبریل آگے کہ او قابیل نے اپنے پرانوں مار کے تے زمین دے وچ دفن کی جوان پتر مار کے رکھ دیتا حضرت آدم تے مائی حوا روندے نے نوجوانوں قبر دے تے کئی دہاڑے روندے نے کئی دہاڑے جوان پتر جنہ دا تر چبے انہوں نے پوچھ کے ویکھو انہیں پھر لے آؤ انہوں نال اکلیمہ نو جڑی یہ دے نال ہوئی سی نکھے میں یہ دے نال نکاح کرنے لے کے تے فرار ہو گیا او کسے لا کے دور درات دور گیا شیطان آیا تے شیطان نے آن کے پتہ کیا شیطان کہنے لگا گل لے بے او جڑی یو دن آگ نے کھادا سی نا صدقہ حابیل دا جڑا قبول ہویا سی او پتہ کیوں سی انہیں کہ کیوں سی انہیں کہ اصل دے اندر او حابیل آگ دی پوجا کرتا سی آگ دی پوجا کرتا سی ادھی وجہ تو بھی پوجا شروع کر حتیٰ کہ پوجا نہیں سی کرتا انہیں گناہ دلانا تھی شیطان نے ان حابیل نے پوجا شروع کر دیتی آگ دی نوجوانوں پہلے خوبصورت سی ادھر رنگ پھٹک گیا اللہ دیاں لانتاں کیونکہ دھرتی دے اتے گناہ ہیں جتا کہ باپ دی نافرمانی نوجوانوں اس سارے آج 8 جمعۃ المبارک میں قصہ حضرت آدم علیہ السلام تے پڑھائے نے یاد رکھے جے منبر ختم نبوت میں بیٹھا ہوا اگر میں چاہتا اس میں 8 اور پڑھا سکنا سا لیکن نہیں محرم آ گیا اگلا جمعۃ المبارک انشاءاللہ العزیز محرم الحرام دے حوالے دے نل بتتریب اسی طرح گفتگو کیتی جائے گی دعا ہے کہ اللہ کریم سانو اے حسد تو بچن دی توفیق دے وے نفرت تو بچن دی توفیق دے وے اے دکھاوے دیاں نمازاں صدقے خیرات انہاں تو بچن دی توفیق دے وے